تکبیر نیویں خالق دا نام بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آخری بندے تک نیت بلند کر کے نعرہ حیدری مولوی صفدر صاحب میری اون نگاہ پئی اٹھیو تسا اٹھیو بسم اللہ مالک سلامت رکھے کوشش کرو جڑا اللہ نے معیار عطا کیتے اس کو برقرار رکھ کے ایک ایسی صلوات تلاوت فرماؤ کہ مشہد امام رضا دا حرم یاد آ جائے بسم الله الرحمن الرحيم بسم الله بے شمار اجلد و سلام علی رسول الکریم بالقاسم محمد آواز پتلا کرے تھوڑی قاسم بے بغداد زادے وشائے نائلہ منا بغض الوشی علامتن مکتوبتن الاجبار دیکھو جی مجلس دی زینت لوگ بیٹھے ہو میں پہلے بھی گزارش کی تھی کہ داد اے واوا اے مجلس دا مقصد نہیں ہوں دا لیکن اتنی گل تو نوکر ضرور کرے سی وطنہ لیوں کہ سر اس بندے دا حلے جن دی زبان نہ ہوئے اور اسے اگر اللہ نے زبان عطا کی تھی تو اس تو اور کوئی بہتر جگہ نہیں اتا بندہ بن کے تو اس زبان دا استعمال کرے یا اللہ علی جبات جی دک وطن علی دوانا کرے شنیو بڑھنا راشا علی جبات علی جبات مالک سلامت رکھے بسم اللہ جی ملم یوالیا فلوریا حیدر مالک سلامت رکھے بسم اللہ یا علی آلے تو انو سارا انو سلامت رکھے کیونکہ وطن میرے سامنے بیٹھے اور تُسا زداراں دیاں مومنہ دیاں بزرگاں دیاں بھائیاں دیاں
دعاواں دا صدقہ ہی اساں ممبر تے کھڑدے انشاءاللہ کل بشرتے زندگی اور اللہ دے پاسو ہر چیز خیر ہوئی تا انشاءاللہ 8 بجے کل اس مقام تے سالانہ مجلس عزا شروع ہو سی 8 بجے اور میں گواہ کھڑن دی یا دشن دی ضرورت نہیں تساں آپ سارے بانی لے اور سارا اتھا کے ٹائم تے 8 بجے دعا بھی کرنی ہے پہلے بابن دے حق وچ دوسری میرے حق وچ اور لنگر امام حسین علیہ السلام دا انتظام وسیع ہو سی اگر اجازت ہوے تے شعر دا ترجمہ کر چھوڑا سبحان اللہ ایو ہی میرا فضائل ہو سی قسمن بے وقتا میں کو مکہ دی عزت دی قسم توجہ ہے گزارش تے چلو جڑے پیچھے بیٹھے ہو تو سارے لا چھوڑو اے گل میں نہیں پیا دا کوئی شیعہ نہیں پیا کرے دا اہل سنت دے امام شافی پیا تھن قسمن بے وقتا میں کو مکہ دی عزت دی قسم والحتیم جڑی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے میں کو اس دی قسم ذرا پچھلے جگہ اللہ تھوڑی نوح جتنی منع کرے مت قسم بے خاندن میں قسم ہے آم بے زمزم دے عزت و احترام دی ممبر حسین تے میرا ہاتھ ہے پہلے عزادار تو گن کے آخری عزادار تک میری نگاہ ہن سائیں نو تک لیو وطن لیو میں وعدے نال پیا دا اس جملے تے بندے نہ بولیشن عقیدے بولیشن اتنی قسم کھا کے اہل سنت دے امام شافی پیا دے جن نیجے برابر سورج ہو سی اور اللہ دی پوری کائنات میدان عشق ٹھی ہو سی حرامی دے متھے تے لکھا ہوئے ہو سی دشمن علی پیا مالک سلامت پیشانی ہوتے متھے ہوتے بسم اللہ کرنا سر جی میں لکھو اے اور سی یہ کون پی آن دے دشمنے یہ جڑے بندے نہیں بولے آنکھ نو سکدے یا میں غریب تے خصوصی کرم نوازی سارا وجمہ بولے پیشانی تے لکھو اے اور سی دشمنے دشمنے ہکو بندہ بیٹھے بیٹھے ہی دھپتے سارا لیندہ بیٹھے تے میں اندے سر ران ذرا سارے اکھے دشمنے آخری دفعہ ذرا سارے بولے دشمنے اگر وطن میرا اس جملے دی قدر نہ کرے تو پورے ملک جگہ ہی نہیں جڑی اس جملے دی قدر کر ونجے جس بندے ہن تک بھی صرف علی نہیں آکھا پوری کائنات اس یاد رکھے فقط علی ہو نہ اے بندہ جتھاں بھی چاہے شرمندہ نہیں تھی گا پوری کائنات مالک تو سلامت رکھے ایم ان شاء اللہ حجت دے ظہور تک وستے رہو باب الف شاہ صاحب نے تشریف فرما بس انہاں دی دعاواں دا صدقہ ہی اساں ممبر تے کھڑدے سیدن دعا کرے سن اور حکم کیتے انہاں دے حکم تعمیل اچ ایک جملہ مصیبت دا دو قیدی اللہ دی عدالت اچ زنجیراں نال پیش ہو سن بابا ہی بابا بسم اللہ کر صحیح بسم اللہ کر دو قیدی صحیح بسم اللہ اللہ دی عدالت اچ کوشش کریں ہائے کریں زنجیراں نال پیش ہو سکے مرداں وچوں ستواں امام موسیٰ کاظم تے مستوراں وچوں امام حسین دی 4 سالاں دی رلی ہوئی تھی ماشاءاللہ واہ بھائی واہ واہ بھائی واہ مرداں وچوں بسم اللہ ہائے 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 بسم اللہ کر مرداں وچوں بسم اللہ سے ستواں امام اور مستوراں وچوں امام حسین دی 4 سالاں دی رلی ہوئی تھی معصوم دیکھو سہی جبر سختی نہیں کہ بندہ لازمی روے اکھ او روندی ہے جس اکھ تے مہر روندی ہے لیکن جڑا بندہ سہی نہ رو سکے نا اس دا حق بڑھ دے اتنی اچھی ہائے کر چھوڑے پتہ نہیں کہندے پاسے نال غریب رت بیٹھا رو مرداں وچوں ستواں امام تے مستوراں وچوں امام حسین دی 4 سالاں دی رلی ہوئی تھی شیعہ ہو تے بھامے سنی ہو جڑے دھیاں دے پیو بیٹھے ہو میرے دیکھو میں کو جواب ضرور دیوے تاکہ واسطہ ہے سین معصومہ دی غربت دا عمر کتنی ہے نہیں اللہ نے زبان لیتی ہے تو بولو میرے نام کتنی عمر ہے 4 سال جے واسش ہوئے ہاں میں مر ونیا جملہ نہ پڑھا 4 سال دی عمر ہے شام دے جندانی دعا دے حج جا کے بیٹھی آدھی میں اللہ میں تھک پئی گا مرحبا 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 میدا بسم اللہ کر سی میدا اللہ صحیح بسم اللہ کر میدا اللہ میں تھک پئی ہاں تے میری سین دعا منگی رو رو کے بھیا دی یا رازق طفل صغیر
ہائے تو آنے واسی چیز یہ ہائے نہ کہتے وطن آلے میں جہاں رکسی وہ چھوٹے بچان دا رازق اللہ میں حسین دی دھیت رحم کر یا راہمہ شیخ القبیر وہ بزرگاں تے رحم کرن والا اللہ میں حسین دی چار سالان دی ضعیفہ دیت رحم کر یا جابر العظم الکثیر او ترٹیوں یا حدیاں نو جوڑن والا اللہ میں حسین دی زخمی دیت رحم کر وطن علیہ میرے دیکھو جے ہائے نہ کیتی مقدر دی گلی آخری دعا نہیں نشتر چلویں دے مومن دی جگر دے اس طریقے نال ماتم کر گیا دی یا رادا یوسف علی یعقوب او یعقوب کو 40 سالہ دو بعد یوسف ملوامن والا تے کو واسطے میری ڈاڈی دے زخمی پاسے دا آج دمے کو بابا مل مرحبا مرحبا وین کر کے عزادار دی شان وین کر کے نو آلیا سین دی سنت وین کر کے تے کو واسطے میری ڈاڈی دے زخمی پاسے دا آج میں کو بابا ملا پتہ لے میرے دیکھو جملہ میں چھڑیندا پیاں چھڑیندا نا امام حسین دا ذاکرہ مولا دا زوارا نو دفعہ دا کربلا دا زوارا تواریاں دعاواں دا صدقہ میں منبر تے کھڑدا اے ہن ہتھ بدی کھڑا میرے دیکھو ہتھ بدی کھڑا جیڑا بندہ نہ رو سکے اس جملے دے اتنی اچھی ہائے کرے کہ نار اللہ مومن تواری ہائے دا گواہ بڑھ ونجے شام دا بازارے امام سجاد روایت کرے نن میں رکوع وچ کھڑا امیر ایو بندہ جے ہائے نہیں کیتی میں رکوع وچ کھڑا جو اچانک پتھراں دی بارش شروع تھئی جڑے بھیڑا تے بھیڑا بیٹھے ہو تواڈے واسطے جملہ پیا پڑھدا امام فرمائیندے نے میں سجاد غور کیتے میری ابا کوئی میں چھکی ملی ہے جے واشی چھوے آ میں مر ونجا ہا جملہ نہ پڑھا میں پیچھے منہ جو کیتے میری 4 سالہ دی بھیڑی جے دے منہ تے خون ہے تے رو رو کے پیا دی سجاد امام دعا مگ بھیڑی تھئی مر ونجی جے میرے مرن دی دعا نے منگدا نا وا شمر نواک میں کو کڈ تے مارے میں کو منہ تے نہ مار اے اُتھا مریندے جتھا بابا پیار کریندا سجاد میں گری واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بس سائیں ایک منٹ سنو اوکھے تے بھاویں سوکھے زندان دے دروازے تے امام حسین دا سر آیا اے سجاد اے اس طریقے نال ہاں اللہ آیا حسین بادشاہ کھولی سجادیں سجاد جیو میں دا سونا بابا سجاد معصومہ دا کے حالے بابا بہو رون دیئے آئے کر چھوڑے سجاد آلیہ دا کے حالے رات بدیئے تے ہولی ہولی آواز آنی بابا ہوں دا سر زخمی ہے سجاد باکر دا کے حالے کن ڈالے پاسو آواز آنی ڈاڈا نبیدہ بتا بسم اللہ دا ثواب ہوئے بڑے جلدی نال سے بڑے جلدی نال بسم اللہ دا ثواب ہوئے میرے دادا مولوی غلام عباس نو تک نو تواڈی تے زندگی گزری ہے جڑے بزرگ بیٹھے ہو او فرمائے دے رانے ہیں سپاہی دے کیا دین سجاد سر ساکو دے تے وانج بھین نو اطلاع دے جو بابا ملن آئے بڑا اوکھا رات ودھ دی آئی چوتھا امام زندہ نے چائن معصوما بابا ملن آئی بابے دا نام آئے عزاداروں جلدی نال اٹھیے ایمیں ابالے قدم چاہ کے دائی فضا دے کنل بی بی مون لائے جہاں آئے نہ کیتی میں دہاں رکشی تھے ایو جی گل کیتی ہے جو گل شرن تو بعد فضا دیوارہ نل ٹکرا مارنے شروع کی تھی سجاد دی آواز پیان دی ڈاڑی دی کیڑی گل کیتی ہے میرے دیکھو اوہ میلے فضا اس طریقے نل ماتم کیتے تھے رو رو کے پیان دی سجاد تیری بین میں کو بکھرا گن گئی ہے رو رو کے آدی ڈاڑی مدینہ نے شاہ میں دادی گھر نہیں زندہ نہیں پردیش میرا سونا بابا میں کو ملن بھی آن دے دادی جی سچ پوچھ دینا میں بابے نہ لگی ویسا اوکھا جیاں دورے سجاد ڈاٹا بیماری باقر دشانے چھوٹا دادی میرا میاں تمہرے پھر آن سوا فضا دی آواز آن دی معصومہ تمہارے میاں دی میں چبا بڑے مرحبا مرحبا تمہارے میاں دی میں چبا بڑے بس سہیں یہ انج میرے دیکھو انج بڑے حوصلے نال انش پیو دے سر کو سجاد ہاں نال لایا تے وطن والے جوں جوں سر معصوماں دے نیڑے آندا گئے نا سہی اصغر دی بھین ایویں مٹی تے سمدی گئی ہے سجاد دی آواز آندی ہے معصوماں
معصوما دی آواز بیان دی اے باقر دی آیا دی او وی میرے غریب پیو دا سر میرے سینے تے رکھ وطن والے او سجاد سر رکھے اصغر دی بھین ہاتھ رکھے نہ پہلا وین بابا تیری رگا کہ گٹیاں دوجا وین بابا تیری داڑی دا رگ کیوں تبدیل اگلا وین بابا تیرا سجا پاسا کیوں زخمی ہے اگلا وین بابا مینو گھوڑا نال بھجا اگلا وین بابا میری عمر دیکھ مینو وکرے اٹھتے بلایا نہائے کر جڑے جڑے دیاں نے پیو بیٹھے ہو رو رو کے پیا دیے بابا شام دے راتے ایک حرامی اٹھنو چابک مارا ادھا چابک اٹھنو لگا ادھا میں دے پیر دے لگا آواز آدیے وہ بابا میں نے چھڑا وڑا لا مرحبا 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 بسم اللہ کرا میں بسم اللہ کرا سی عزادار دی شانے مین کر کے روا آواز آدیے وہ بابا میں نے چھڑا وڑا لا کوئی نا عزاداروں ہائے کرے دے وے اگلا وین بابا جڑی دل دی بوایا نی ظالم لالر اگلا وین بابا میریاں پسلیاں درد کرے دے اگلا وین بابا میرا اکبر واسطے رو مگد اگلا وین بابا میرا تیرے سینے واسطے رو مگد وطن والے او جے ہائے نکی تھی مقدر دی گلے آخری وین یو جی عقیدے جو یاراں بیبیاں دے متھے دیواراں نال وج لگے رو رو کے بیٹھیا دیے میں نہ سونا بابا او مہرے نبوت دا سوار بابا او جبرائیل دے پراں تے سمڑا لا بابا او نیزے دے قرآن پڑھنا لا بابا اکھیں کھولیا میں بڈڑی تھی گئیا او بابا میرے وال سفید ہو گئے انجنا حیاتی دراز ہوئے حسین دی آواز آن دیئے معصوما کیویں بدی نب دیئے اللہ گواہے وطن والے او سر نو چا کے کھڑی ہو گئی ہے داڑی چم کے آ دیے کہ دساوا رخسار گواہ ان دھی تے دی دے جڑے شامیاں زلا مکمائے پہلے دور لاہے مرحبا بس زیادہ نہیں پڑھنا ہکو مین کرنا اوکھے دے باہمیں سوکھے سجاد پھینڈ دا میر چاہے یار جے ہائے نے کیتی مقدر دی گل اے انسائی کائنات دا پہلا میت شامن والا بھی کہہ دی میت بھی کہہ دی یہ بھینا دے بھینا بیٹھے چوتھی گلی سجاد آئین وطن والوں تے شامی حسین رات ودی تے رو رو کے پیا دن میں کو لوگوں سجادا دن میں موئی ہوئی بھی ماتم کرو چاہیے منت نال پیا تو جی میں تھوڑے دیتا ہے یہ وینو میں سنایا تھا دارو شامی حسین اس طریقے نال سجاد ماتم گیتے رو رو کے پیا دن مسافر میں وہ مدینے دا میں تھے اتنی غریبی ہے کفن دی ڈھا معصوما کو ہو چولا
انج نہ حیاتی دراز بھاوے شیعہ ہو بھاوے سنی میرا لکھے حسین دا ذاکرہ میں نہ دہائے کرے لیکن میں کو بول کے جواب نہیں وے عزاداروں تارے نالا بول کے جواب نہیں وے دنیا دے جتنے بھی ملک ہیں بولو جتنے بھی مذہب ہیں سارا دا اکو قانون ہے کیڑا قانون ہے کوئی قیدی جو مر ونجے اوندے زیور لاہے ویندنا میرا سیانا قبر دے وچ بھیڑ پڑی